میں بغیر کلام سنائے اپنے بھتریے نو دعوت دے ساں کہ اقلیم جوید راس آو. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اہدنا الصراط المستقیم. اہلیان چوہا، جبی ڈھوکڑی، جو بجور باشعور باذوق، دوستو بھائیوں بزرگو، السلام علیکم. مختصر جی حاضری شرا کرام کو زیادہ چاہنے ہیں، خصوصا جناب جاوید راز صاحب، چاچو قاسم کلمانا، چاچو احسان امان، سہیل بھائی، چاچو امتاب ناگ. دوستو ایک دفعہ تو زوردار تاڑی سنائے تو آپ بہاری دعوت کریں گا. کلمات ہیں کہ ہاتھ من عرض ہے اللہ تعالی، تو ہیں اپنی مرضیاں آلہ، جیتھو جیشے جیلے کھس گن، ہستے وستے میلے کھس گن، میں جیتھو جیشے جیلے کھس گن، ہستے وستے میلے کھس گن، ہر ایک رتبہ شان بھی کھس گن، میں تو میری جان بھی کھس گن، ہر ایک رتبہ شان بھی کھس گن، میں تو میری جان بھی کھس گن، دولت عزت شہرت کھس گن، روب ہمت طاقت کھس گن، پر لجیاں دی لجاں پالیں، ہک اقلیم دی عرض نہ ٹالیں، اپنے در دی بھیک نہ کسیں، توبہ دی توفیق نہ کسیں. مہربانی اور سدا عزت کمائیے، پیسہ نہیں. چاچو سان مان صاحب کہ سدا عزت کمائیے پیسہ نہیں، اصل آد کتھائی نہیں کیتی، او ولیا نہیں میں سدیا نہیں، تکلیف دہائی نہیں کیتی، او ولیا نہیں میں سدیا نہیں، تکلیف دہائی نہیں کیتی، اور اقلیم سمندر تار دے وچ جکی سوچ کڈائی نہیں کیتی، مر گئے ہاں منت کنارے دی سبردیاں تائی نہیں کیتی. مہربانی اور سٹ جل کے یار سچیندا ہاں، مندا کہندا کہندا کیتم، بھائی سہل سر سٹ جل کے یار سچیندا ہاں، مندا کہندا کہندا کیتم، اوہ شخص پہ قدریا نکلیا ہے او چرت با جندا کیتم. ذوالقرنین بھائی اوہ شخص پہ قدریا نکلیا ہے او چرت با جندا کیتم، اور دل نال ارادہ چھانٹی دا اقلیم آئندا کیتم، نت نت دے رولے نان پوچھ دے کم درفن ویندا کیتم. اور اللہ پاک دا قتم کرم وطن اتے، چاچو قاسم کلمانا صاحب توجہ فرمائے سو، کہ اللہ پاک دا کرم وطن اتے، نہیں تو دشمن سر عام بھی بہویں، ہر شعبے چکالیاں بھیجان دے مضبوط قیام بھی بہویں، اور جڑے کھاکے بھوکن غیران دے اقلیم غلام بھی بہویں، میں نے ملک اچ نمک زیادہ ہے تائیں نمک حرام بھی بہویں. اور ہے جو لا الہ الا اللہ پٹا مطلب گھڑن نسانی، اے جو لا الہ الا اللہ پٹا مطلب گھڑن دسان نہیں، اگے ڈھیر بکایا دھرتی دا نواں کردہ چڑھن دسان نہیں، اور اقلیم انگوٹھی اصلی وچ نگ نکلی جڑن دسان نہیں، اے ملک توحید پرستاں دا ایتھے مندر بڑن دسان نہیں. اور دو چار معاشرتی شعر ہیں چاچو احسان امان، توجہ فرمائے سو، کہ ان جنتی بڑھ کے بیٹھا ہے جویں رب کولوں لکھوا آیا، این جنتی بڑھ کے بیٹھا ہے جو رب کولو لکھوا آیا، کچھ ٹکرا مار مسلے تے اللہ تائیں رشوت اپڑا آیا، کچھ ٹکرا مار مسلے تے اللہ تائیں رشوت اپڑا آیا، شدہ اپنے پارو ماضی دے اقلیم گناہ بخشا آیا، جد بہن حصہ نہیں دیتا تبلیغ کے چلا لا آیا. اور میں اکثر بچتے ویکھے ہیں او لوگ قضا دے منہ چوں، جنے کان دعائیاں نکلیا ہیں سدا بہن تے ماں دے منہ چوں، اور وہ حاجی صاحب نہیں بچ سکتا کسے طور بلا دے منہ چوں، او جے نروے کھس کے کھا گنے اقلیم بھرا دے منہ چوں. اور ساڈا پیار ہے آخری دو چار شیر، کہ ساڈا پیار ہے خالص جیو واکو، افسوس سے ریت چلوڑن تے سن ملک سلام کریندا ہے مجبور نہ کر ہتھ جوڑن تے، اور جے جگ سٹیا اونوں سٹ گتی ائی ایک بشر شریک تو ہوڑن تے اقلیم تعلق سال آندا ہے کہ جڑ نہیں لایا توڑن تے. اور اکھی نوٹ کے بہوں اعتبار کیتن، چاچو قاسم کلمانا صاحب اکھی نوٹ کے بہوں اعتبار کیتن، ہن آئیے سوچ سلاح تے
گوگی مار کے سونے ہار آکوں پہ ساپی ہونے راہ تے اور میلی ماتا کلیم کرونا دی ہاں لگ دے اکثر گا تے دو نمبر لوکن بہتر ہے بنا رکھے رکھن دی جا تے اور اکلیم نچوڑ تجربیان دا لائیں پیار دا نارا بات نہیں اقلیم نچوڑ تجربیان دا لائیں پیار دا نارا بات نہیں خود ہمت کریں نپے مردیاں تائیں کمدور سہارا بات نہیں اور من مشکلہ رول گئے ماں دیدہ جلے آپ کا سارا بات نہیں وہ بات دیکھ کے پیار بے قدریاں نوچی میں خجل دوبارہ بات نہیں میرے بات